إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. برادران اسلام، ہر قسم دی حمد و ثنا اللہ الرحمن دی ذات اقدس و اعلیٰ و برتر دے واسطے جس اللہ کریم نے اپنے بندیاں نو رمضان المبارک دا بابرکت مہینہ نصیب فرمایا تاکہ اس دے سیام و قیام عبادات دی بدولت اللہ الرحمن دے بندے سال بھر دے گناہاں دی بخشش دا سما کر کے اللہ نو منالن. میری دلی دعا ہے جس طرح رمضان دے بعد عید دی صورت دے وچ اللہ الرحمن نے اپنے بندے بندیاں نو انعام عطا فرمایا ہے، اللہ سانو ساریاں نو گناہاں تو معاف فرما کے جنت دا انعام بھی نصیب فرما دین. درود و سلام آمینہ دے در یتیم سراج منیر بدر منیر میرے اور تواڈے پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک تے. حضرات، اللہ الرحمن نے دنیا جہاں دے انساناں نو دین اسلام دی صورت دے اندر ایک ایسا کامل و اکمل عالمگیر مذہب اسلام عطا فرمایا ہے کہ جس سے چلنے والا اپنی ضروریات نو اپنے معاملات نو اگر دین دے نقشے قدم تے پورا کرے پھر اللہ الرحمن اس دین دی بدولت سونے جاگنے چلنے پھرنے کمانے دا بھی ثواب اپنے بندیاں نو نصیب فرما دیندے نے. اور حضرات، دنیا دی زندگانی دے اندر میرا اور تواڈا مطمع نظر یہ ہے، اسی سمجھنے ہاں جو بڑے ملین تے بلین دا مالک او کامیاب ہے، جڑا کاروباری اتار چڑھاؤ نو سمجھدا ہے او کامیاب ہے، جڑا زمیناں تے مربے تے پلاٹاں دا مالک ہے او کامیاب ہے. نانا، کامیاب او انسان ہے کہ جڑا اللہ الرحمن دی نگاہ دے وچ کامیاب ہو جائے. اور میرے بھائیوں اور میریوں بہنوں، سارے سال دیاں نیکیاں کرنے والے اپنے اپنے معاملات دے وچ کامیاب نے، لیکن سال دے بعد رمضان دا قدر احترام کر کے پھر عید دا چند نظر آنے دے بعد اللہ الرحمن دی تسبیح و تحلیل کرنے والے، تکبیرات پڑھنے والے اور عید والے دن غسل کر کے کپڑے پہن کے اللہ دے رسول علیہ السلام دی سنت مطہرہ دے مطابق نماز ادا کرنے والے اے او حقیقی کامیاب نے کہ جنہاں نو کامیابی دے سرٹیفکیٹ آسمان تو اللہ الرحمن نے عطا فرمائے. 5-7 منٹ دے اندر مومنہ دی کامیابی دا تذکرہ سنو تے دعا کروائیے. اللہ تعالیٰ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دے اور روزہ داران دے نام. اللہ فرماندے نے، قد افلح من تزکا، او بندہ کامیاب تے کامران ہو گیا جن نے اپنے نفس دا تزکیہ کر لیا، جن نے رمضان
رمضان دا قدر تے احترام کیتا، رمضان دے روزیاں دی فرضیت دے مقصد نو سے آنے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ایمان والے اور رمضان دے روزے تواڈے تے فرض نے تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ۔ اگر رمضان مینوں تینوں نیک نہیں کر سکدا پھر سارا سال میں تے تو نیک نہیں ہو سکدے۔ اگر رمضان المبارک دے اندر تقوی تے خشیت میرا تیرا مقدر نہیں ہوئی پھر اپنے نصیبے تے افسوس کرنے دی ضرورت ہے۔ جنہ رمضان دے سیام نو، جنہ رمضان دے قیام نو، جنہ رمضان دے رکوع و سجود نو، رمضان دے اعتکاف نو پھر سارے مہینے دے بعد آخری عشرہ دیاں تاکراتاں نو جستجوئے لیلۃ القدر دے اندر گزاریا، پھر رہی صحیح قصر فطرانے دی صورت دے اندر اپنے کبریا نو راضی کرنے دے واسطے ادا کیتی۔ اج عید والا دیہڑا آ گیا، مومنہ مسلمان دی زبان تے اکو ترانہ سی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اللہ ساڈیاں نیکیاں بڑیاں نہیں، اللہ تیری ساتھ بڑی، اللہ تعریفاں بھی تیرے واسطے، تسبیحاں بھی تیرے واسطے۔ اللہ دا ذکر کردے کردے نماز عید دے واسطے آ گئے، ان اللہ اعلان فرماندے نے قد افلح من تزکا، او بندہ کامیاب ہو گیا جن نے اپنے نفس دا تزکیہ کر لیا، اپنے نفس نو قدورتاں تو پاک کر لیا، اپنے نفس نو نفرتاں تو پاک کر لیا، اپنے نفس نو معصیت تو پاک کر لیا، اپنے نفس نو گناہ دی خواہش تو پاک کر لیا۔ وذکر اسم ربہ، اللہ اکبر کہندے آ رہے نے، بندے بھی تے رب دیاں بندیاں بھی اللہ اکبر دے ترانے کہہ رہے نے۔ فصلا تے پھر آ کے نماز عید ادا کر لی، ان عید دا خطبہ سماعت فرما رہے ہو، دعا ہوئے گی جو بڑی اہم دعا، قبولیت دیاں کڑیاں نے، عید دی نماز دی دعا تو بعد فارغ ہو جاواں گے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام سونے نبی پاک علیہ السلام نے فرمایا اے رب دے روزہ دار بندے بندیاں جدوں عید دی نماز پڑھ کے باہر نکل دے نے، اللہ دے نورانی ملائکہ انہاں دے رستیاں دے وچ کھڑے ہوندے نے جڑے انہاں نو مبارکاں دیندے نے، اور رب دے بندے بندیو تانوں مبارک ہوئے، اللہ نے تواڈے گناہ معاف فرما کے تانوں جنت دا حقدار فرما دیتا ہے۔ دعا کیجئے اللہ رمضان دیاں عبادتاں، فطرانے، صدقات، زکات اور نفل و نوافل، تسبیح و تحلیل، ذکر اذکار تے تلاوت تے اعتکاف، راتاں دیاں تراویحاں تے قیام تے دن دا سیام اپنی بارگاہ دے وچ قبول فرما کے، اور جس جس انسان نے رمضان دے احترام دے واسطے تگو دو کیتی اور پردے دے وچ بیٹھن والیاں میریاں بیٹیاں بہناں نے سحریاں دے وقت اٹھ کے اپنیاں نینداں قربان کر کے افطاریاں دے وقت گھنٹہ گھنٹہ کچن دے وچ کھڑے ہو کے اپنے بھائیاں دے واسطے، خامداں دے واسطے، والد دے واسطے، بیٹیاں دے واسطے جو سحریاں افطاریاں دا انتظام فرمایا، اللہ تیرے بندے بندیاں نے جس جس انداز دے نال بھی رمضان دے وچ تیریاں رحمتاں سمیٹنے دی کوشش کی تھی، اللہ اج قبولیت دی مہر لگا کے اپنے نہ سارے بندے بندیاں نو معاف فرما دے، اور اللہ سانو جنت دا حقدار فرما دے۔ رمضان دے بعد عید بھی اللہ دا انعام، اور عید دے بعد ایک انعام اللہ الرحمن دا اور ہے، وہ کیا ہے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی
اللہ علیہ السلام آقا علیہ السلام نے فرمایا ہے رمضان دے بعد عید دا دن گزار کے شوال دے جڑا 6 روزے رکھدا ہے اللہ پورے سال دے روزیاں دا ثواب نصیب فرما دیندے نے۔ اللہ مینوں تانوں جیسے رمضان دے روزیاں دی توفیق دیتی اسی طرح شوال المکرم دے نفلی روزے رکھ کے سارے سال دے صائمین دے وچ اپنا نام لکھوانے دی توفیق نصیب فرمائے۔ دعا دے واسطے ہاتھ اٹھا لیجئے۔ میں ابتدا دے وچ دسیا سی کہ عید اجتماع دی دعا بڑی اہمیت دی حامل ہے۔ درد دل دے نال دعا کیجئے جیڑی جیڑی تمنا مراد آرزو لے کے عید اجتماع دے وچ رب دے بندے بندیاں آئے اللہ ساریاں دیاں چولیاں اپنیاں رحمتاں دے نال بھر دین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہ کریم جتنے مسلمان بیمار نے شفاواں نصیب فرما۔ اللہ سی روحانی جسمانی ذہنی بیماریاں چ مبتلا عرشاں والے اپنی رحمت دے نال صحت و تندرستیاں عطا فرما۔ اللہ دنیا دے اندر دوا خانے تے بڑے شفا خانے دا مالک صرف تو ہے۔ اپنی رحمت دے نال تمام بیماراں نو صحت و عافیت دے نال مالا مال فرما۔ اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما۔ اللہ کریم جنہ دے پیارے والدین دنیا تو چلے گئے کروٹ کروٹ انہاں دے ماپیاں نو جنتاں نصیب فرما۔ اللہ جنہ دیاں ماواں ٹھنڈیاں چھاواں دنیا تو رخصت ہوئیاں اللہ اپنی رحمت دے نال انہاں دیاں ماواں دیاں قبراں نور نال منور فرما۔ جنہ دے پیارے ابو انہاں نو یتیم کر کے چلے گئے عید دا دیاڑ ہے ابو دی یاد ستاندی ہے ماں دی یاد بے قرار کر دیئے۔ اللہ ساڑے جتنے آدھے پیارے والدین دنیا تو رخصت ہوئے عرشاں والے ساڑے ماں پہ آندیاں قبراں جنت دے باغ فرما۔ اللہ کریم جنہ بیویاں دے سہاگ اجڑ گئے جنہ خامدان دیاں بیویاں فوت ہوئیاں کتے بھائیاں دے بھائی رخصت ہو گئے کتے پہنا دے ویر جدا ہو گئے۔ اللہ ساڑے جتنے پیارے عزیز و اقارب تیرے حضور پہنچ چکے نے عرشاں والیا انہاں دیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما کے اعلیٰ علیین مقام عطا فرما۔ اللہ پہ اولادیاں نو نیک اولاد عطا فرما۔ اللہ جو صاحب اولاد آئے ساڑے بچیاں نو نیک اور فرما بردار فرما۔ اللہ اس مجمع دے وچ جو تیرے تو نیک پتران دے سوالی بن کے آئے اللہ کل شیئن قدیر اللہ اپنے زکریا نو 90 سال دی عمر دے وچ بیٹا عطان والے اللہ اپنے ابراہیم نو 103 سال دی عمر دے وچ بیٹا عطا کرن والے اللہ جڑے اولاد دے تر سے جوڑے آئے اللہ انہاں دیاں گوداں ہریاں فرما دے اللہ اپنی جناب چو نیک بیٹے نصیب فرما۔ اللہ جنہ پہنا دے ویر کوئی نہیں انہاں دا دے دنیا دے وچ سیر کوئی نہیں اللہ انہاں پہنا نو نیک ویر نصیب فرما۔ اللہ کریم جڑے ماپے اولاداں دیاں نافرمانیاں دے ستائے انہاں دے بچیاں نو فرما برداریاں نصیب فرما۔ اللہ جڑے بیٹے بیٹیاں دے رشتیاں تو پریشان نے غیب تو اسباب پیدا فرما۔ اللہ میری قوم دیاں جو بیٹیاں غربت دی وجہ تو جہیز نہ ہون دی وجہ تو عمران دے پند ماں پہ آندیاں بروماں تے گزار رہیاں نے واداں دے وچ سفیدی آ رہی ہے عرشاں والے غیب تو انہاں غریباں دے انتظام فرما کے بیٹیاں دے فرض
فرض ادا کرنے دی توفیق عطا فرما اللہ جڑے مقروض آئے انہاں دے قرضے دور فرما اللہ جڑے مجبور آئے انہاں دیاں مجبوریاں رفع فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما عرشاں والے پریشان حالاں دیاں پریشانیاں نو رفع فرما اللہ جڑے گھریلو جھگڑیاں ناچاکیاں دا شکار آئے اللہ ساڈے گھراں نو امن و سکون دا گہوارہ فرما اللہ میاں بیوی دے وچ محبت پیدا فرما بھائی بھائی دے وچ محبت پیدا فرما اللہ دوست دوست دے وچ محبتاں پیدا فرما عرشاں والے پنج وقت دا نمازی فرما اللہ جڑے بے ہدایت آئے انہاں نو صراط مستقیم دی سمجھ عطا فرما اللہ جڑے بے نماز سانو پنج ویلے دا نمازی فرما اللہ جنہاں نو پردے دی توفیق نہیں میریاں انہاں بیٹیاں بہناں نو با پرد بنا اللہ سونیا ساڈے ساریاں دے زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اپنی رحمت دے نال سانو دنیا آخرت دے وچ قبول فرما اللہ جنہاں دوستاں ساتھیاں اج دے اس پروگرام دا انتظام کیتا سیکیورٹی اداریاں دے افیسران میرے مجمع دے وچ بیٹھے پولیس والے میرے ویر بھائی ساری رات دے تھکے بھی تیرے بندے بندیاں دی سیکیورٹی دا فریضہ ادا کر رہے نے اللہ انہاں ساریاں دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے وچ قبول فرما عرشاں والے ربا ملک پاکستان نو استحکام نصیب فرما اللہ وطن عزیز پاکستان نو ترقی نصیب فرما اللہ پاکستان دے اندر کتاب و سنت دا نظام نافذ فرما برما کشمیر فلسطین چچنیا بوسنیا سمیت دنیا دے جس خطے تے مسلماناں تے ظلم ہو رہے ہیں اللہ ظالمانو تباہ و برباد فرما جویں سانو عید دیاں خوشیاں ملیاں اللہ فلسطین دے مسلماناں نو عید دیاں خوشیاں ویکھنیاں نصیب فرما اللہ زندہ رکھی اسلام تے اللہ خاتمہ ایمان تے فرما دینا جنہاں دے کول اپنے مکان نہیں اللہ عزت والیاں چھتاں نصیب فرما اللہ سانو کسے دا محتاج نہ فرمائی اللہ ساڈیاں غیب دے خزانیاں چو لوڑا تھوڑا پوریاں فرما اللہ اپنی رحمت دے نال ساڈیاں مالی مشکلات نو رفع فرما اللہ ساڈے ساریاں ضروریات اپنی جناب چو پوریاں فرما اللہ تیرے گنہگار بندے بندیاں عید دے اجتماع دے وچ تیرے حضور حاضر نے اللہ جے ساڈے ورگا گناہگار کوئی نہیں عرشاں والے تیرے ورگا بخشن ہار بھی تے کوئی نہیں اللہ جے تو ساڈے کالے عمل نامے تے معافیاں دے قلم پھیر دے داتا تیرا ہاتھ روکن والا کوئی نہیں اگر تو اج معاف کر دے شہنشاہ تینوں پوچھن والا کوئی نہیں اللہ اپنی رحمت نال ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ ظاہری پوشیدہ عمدن سہون گناہ معاف فرما کچھ گناہ دن دے اجالیاں دے وچ کیتے کچھ گناہ راتیاں تاریکیاں چ لک چھپ کے کیتے کچھ گناہ جڑے یاد نے تے بڑی گناہ ایسے جڑے یاد بھی نہیں اللہ ساڈے سارے ظاہری پوشیدہ گناہاں تو درگزر فرما مرد آخری کلمہ کلمہ شہادت نصیب فرمانا اللہ سونیا قبر دے عذاب تو محفوظ فرما لینا اللہ قبر دے امتحان دے وچ سانو کامیاب فرما دینا کل حشر والے دن حضور دی شفاعت کبریٰ نصیب فرمانا تیرے نہ بندے بندیاں نے 13 گھنٹے بھوک تے پیاس برداشت کی تھی اللہ بدلے دے اندر حوض کوثر تے نبی پاک دیاں ہتھیلیاں چو پانی پینا نصیب فرما دینا اللہ قیامت والے دن اپنے عرش دی ٹھنڈی چھاویں سے ترے سانو جمع فرما لینا اللہ سانو سارے انو حضور دی حمایت دے وچ جنت عطا فرمانا جنت دے وچ نبی علیہ السلام دا ہمسایہ بنا دینا اپنے عزت والے چہرے
تیرا اقدس دیاں زیارتاں نصیب فرمانا اللہ جو منگے عطا فرما دے جو نہیں منگ سکے سانو تے منگن دا چاچی کوئی نہیں والی کوئی نہیں اللہ کچھ دعاواں جڑیاں مجمع دے وچ کیتیاں سینکڑا التجاواں جڑیاں دلاں دے وچ گدگدا رہیاں نے آنسو بن کے جھولیاں دے وچ گر رہیاں نے اللہ سونے اپنے بندے بندیاں دیاں تمام نیک حاجتاں پوریاں فرما اللہ اپنے بندے بندیاں دیاں لوڑاں تھوڑاں پوریاں فرما اللہ تیرے فقیر آئے عید والا دن خالی نہ موڑی اللہ اپنے فقیرانو خیر پا دے اللہ ساڑھے مندیاں نیک مراداں پوریاں فرما دے خلق کے رام دے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں تیرے در پہ اللہ جولیاں پھیلائے ہوئے رحم کرنا اپنے آئینے کرم کو بھول جا ہم تجھے بھولے ہیں پر تو ہم کو نہ بھول جا حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں تانا دیں گے کافر کہ مسلم کا خدا کوئی نہیں اگر تو نے ہمارا مقدر نہ بدلا اپنے ابراہیم نو چیخا چو بچان والے اللہ اپنے یوسف نو کھودیاں گہرائیاں چو نکال کے مصر کا والی بنان والے اللہ اپنے اسماعیل نو چھری تلوں بچان والے اللہ اپنے حبیب پاک نو ہجرت دی راتی خیر و عافیت نال مدینہ پہنچان والے اللہ اگر تو نے ہمارا مقدر نہ بدلا بتا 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 تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں اگر تیرے دیوانے خالی لوٹ جائیں اللہ یا رب المستضعفین ویار الراحمین ماتڑا غریبان دے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں تیرا در کس لیے بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے خالی لوٹ جائیں تیرا در کس لیے ہے تیرا گھر کس لیے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین تقبل اللہ منا ومنکم Bye.